الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ تقول للذي أنعم الله عليه وأنعمت عليه أمسك عليك زوجك واتق الله وتخفي في نفسك ما الله مبديه وتخشى الناس والله أحق أن تخشاه فلما قضى زيد منها وطرا زوجناكها لكي لا يكون على المؤمنين حرج في أزواج أدعيائهم إذا قضوا منهن وطرا وكان أمر الله مفعولا. ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بيسر ولا تعسر بيسر ولا تعسر سر ولا تعسر. ماہ ربیع الاول جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیدائش دا مہینہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے نبی، آخری نبی، خاتم النبیین، اس دے بہت سارے دلائل نے آپ دے نبی ہون دے اور آخری نبی تے خاتم النبیین ہون دے. آپ دی زندگی جس پہلو تو بھی دیکھ لی جائے اے بات روز روشن طرح واضح ہو جاندی ہے کہ واقعاتاً آپ اللہ دے نبی سن، کوئی بادشاہ نہیں سن، کوئی اقتدار دے طالب نہیں سن. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نو لوگوں نے چہرے تو دیکھ کے پہچانے، چہرے تو دیکھ کے
حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ جو کہ ایک بہت بڑے یہودی عالم سن، وہ کہتے ہیں جس وقت آپ مدینہ منورہ پہنچے میں ادو اپنے کھیت وچ کھجورا توڑ رہا سا، کھجورا کٹ رہا سا، مینو پتہ لگیا آپ دی آمد دا، تے میں اوویں ہی کم سمیٹیا، جو کٹیا سی وہ نال لے کے پانڈ اپنے کول چک کے تے آپ دے کول آ گیا۔ میں پانڈ ایک پاسے رکھ دیتی، پھر میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی مجلس دے اندر حاضر ہویا۔ وہ فرماؤندے نے کہ جدوں میری نظر آپ دے چہرہ مبارک تے پئی تے مینوں یقین آ گیا کہ اے چہرہ جھوٹے بندے دا چہرہ نہیں ہو سکتا، اے سچے بندے دا چہرہ ہے۔ یہ عبداللہ بن سلام کوئی معمولی آدمی نہیں سن، بلکہ یہودیہ دے سب تو بڑے عالم اس دور دے اندر یثرب یعنی مدینہ منورہ دے اندر سن۔ انہاں دے والد نو یہودی اپنا آقا، اپنا سردار، اپنا بڑا عالم کیا کرتے سن، کتاباں دے حافظ سن، اچھی طرح کتاباں جانتے سن، پہلیاں کتاباں۔ یہو جہا عالم شخص وہ اگر کسی شخص دا چہرہ دیکھ کے یہ جانچ لینا ہے کہ یہ سچا آدمی ہے جھوٹا نہیں، تو یقیناً یہ بہت بڑی نشانی ہے اس نے سچا ہون دی۔ انی گل تے انہوں نے چہرہ دیکھ کے کہی، علمت انہ لیس بوجہ کذاب، میں نے یقین آ گیا کہ آ چہرہ جھوٹ نہیں بول سکتا، یہ اگر کہہ رہا ہے کہ میں نبی ہوں تو واقعتاً نبی ہے۔ پھر اس تو بعد وہ کہتے میں آپ کی تعلیمات سنیا جو آپ نے لوگوں کو پہلی نصیحت کی تھی آ کے، وہ پہلی نصیحت کی سی، یا ایھا الناس، اے لوگو، افشوا السلام، سلامتی پھیلاؤ، ہر کسی نے السلام علیکم کہو، کسی نے تکلیف نہیں دیو، کسی دے واسطے مصیبت کا سبب نہیں بنو۔ یہ افشوا السلام دے مختلف معنی نے۔ لفظی معنی سلامتی پھیلاؤ، سلامتی پھیلاؤ دا سب تو پہلا معنی تو یہ ہے کہ ہر شخص نو السلام علیکم کہو، جڑا بھی تانوں نظر آئے، علی من عرفت ومن لم تعرف، کسی نے پہچان دیو یا نہیں، السلام علیکم کہہ دیو۔ تانوں نہیں پتہ ہے مسلمان ہے کہ کافر ہے، پھر بھی السلام علیکم کہہ دیو۔ ہاں اگر پتہ ہوئے کافر ہے تو پھر پہلے نہ کہو سلام، او سلام کبھی تے جواب دے دیو۔ جی کہنا ہے تو السلام علی من اتبع الہدی کہہ دیو۔ گویا سلامتی پھر بھی پھیلائی، کافر نو مل کے بھی السلام علی من اتبع الہدی، اے کیا بھئی اللہ دی سلامتی ہوئے اس بندے دے اتے جڑا ہدایت کو قبول کرے۔ یہ سب تو پہلا پیغام اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا، افشوا السلام، سلامتی پھیلاؤ۔ اور یقیناً حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنی پوری زندگی سلامتی پھیلائی، سلام بھی ہر کسی نو کیا، ہر کسی نو محفوظ بھی رکھیا، آپ کے کولے کسی نو کوئی تکلیف بھی نہیں پہنچی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم جدو مکہ مکرمہ دے اندر سن تو کیڑا ظلم و ستم ہے جڑا آپ یا آپ دے متبعین تے نہیں ہویا، جڑے آپ کے غریب قسم دے متبع سن، اجنبی باہروں آئے، کوئی غلام، کوئی کمی کاری، انہیں تے خاص طور تے ظلم ہوئے اور بے انتہا ظلم ہوئے، لیکن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کو یا آپ دے ان صحابہ کو
जिन्हां ते जुल्म होए या दूसरे सहाबा कोलों जेड़े चौधरी भी सन अपने घरां च, उन्हां चों किसे ने भी कदे किसे नूं थोड़ी बहुती भी तकलीफ नहीं पहुंचाई। वो सारी जिंदगी देखो अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं तकलीफां पहुंचाईयां गईयां, आप दे सहाबा नूं तकलीफां पहुंचाईयां गईयां, लेकिन आपने या आप दे सहाबा ने कदम किसी नूं तकलीफ नहीं पहुंचाई। कोई मार भी गया तो उन्होंने छड़ देता, माफ कर देता। वाफू वस्फहू, माफ करो, दरगुजर करो। कोई 1-2 साल की गल नहीं, 13 साल गुजारे आपने इस कैफियत के अंदर मक्का मुकर्रमा च। कोई एक वाकया ऐसा नहीं जिदे चो मालूम होवे कि आपने किसी नूं कोई तकलीफ दी, किसी नूं थप्पड़ के जवाब विच थप्पड़ भी मारिया। ये भी साबित नहीं किसी तारीख के वाकयात तो। सिर्फ एक वाकया आउंदा है हजरत हमजा रजी अल्लाह तआला अन्हु दा कि आप अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम बैतुल्लाह विच नमाज पढ़ते पे सन ते अबू जहल कोलों गुजरिया, उन्हें नाजेबा अल्फाज कह, नाजेबा अल्फाज। एक लौंडी सुनती पई सी उस काफिर के अल्फाज नूं। हजरत हमजा बाहर शिकार वास्ते गए हुए सी, आप दे चचा जेड़े उम्र में आप तो छोटे सन लेकिन चचा सन। वो शिकार वास्ते जदों गए तो वापस आए तो लौंडी कहन लगी तुसी एडे फन्ने खां बने हो, शिकार करके फिर रहे हो, और तुहाडे भतीजे नूं लोकी गालां कढदे ने तो तुहानूं कोई शर्म नहीं आउंदी। हजरत हमजा उदों मुसलमान नहीं होए सन। कहने लगे की होया? उन्हें दसिया कि तेरे भतीजे नूं अबू जहल ने ए गंदे अल्फाज कहने। गुस्सा आ गया, गुस्सा आ गया। उसी तरह कमान ते तीर हाथ च पड़े हुए अबू जहल की तलाश में निकले, देखिया कि वो मिल गया, मजलिस के अंदर बैठा, जाके कमान का सिरा ओदे सिर से मारिया, ओदे खून चल पिया, लोकी भजे। अबू जहल खुद ही कहने लगे ना बई इनू कुछ ना कहो, ज्यादती मेरी सी, ज्यादती मेरी सी। वड्डे बंदे नूं वेख के ना फिर अकल भी आ जाती है। पहला तो ज्यादती कर गया, लेकिन जो वेख्या कि हुण कबीले नाल लड़ना पेगा तो फिर नीवा दा लै गया। ये एक वाकया है, अबू जहल के सर विच कमान मारी हजरत हमजा ने तो खून चलिया। ये उस दौर की बात है जब हजरत हमजा मुसलमान नहीं हुए सन, मुसलमान इस तो बाद हुए। अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के कोल आए, कहने लगे भतीजे मैं तेरा बदला ले आया अबू जहल कोलों। आप कहने लगे चचा मैनू बदले की लोड़ नहीं, ना मैं बदले तो खुश होना हाँ, मैं तो इस बात पे खुश है कि तू कलमा पढ़ ले। बस कुछ वक्त ऐसा सी कि आपके ये अल्फाज हजरत हमजा के दिल पे असर कर गए, उन्होंने कलमा पढ़ लिया, मुसलमान हो गए। इस तो बाद कोई ऐसा वाकया नहीं आया। ये भी इस्लाम तो पहले का वाकया है। गोया सलामती फैलाउन का हुक्म ही नहीं देता, सलामती फैलाउन दियां मिसालां भी कायम कर छड़ियां। नहीं खुश होए हमसे थे कि हमजा तू मेरा चाचा, तू मेरा बदला लिया, खुश नहीं होए। कहने लगे मैनू खुशी तेरे कलमा पढ़ लेंगे, अबू जहल पढ़ने में उससे भी खुश हूं। ये मामूली बात नहीं। हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की पूरी मक्की जिंदगी सलामती फैलाउण च गुजरी। किसी जालिम नूं भी आपके कोलों नुकसान नहीं पहुंचा। मदीना मुनव्वरा आए तो फिर भी किसी ते ज़्यादती नहीं की।
حالانکہ مدینہ منورہ بہت لوگ مسلمان سن، بہت لوگ کہہ سکتے ہو کہ مدینہ منورہ بھی اکثریت مسلمان ہو چکی سی اس وقت، لیکن اس کے باوجود کسے تے زیادتی نہیں کی تھی، کسے تے زیادتی نہیں کی تھی۔ یہودیاں نال معاہدہ کیتا کہ تسی اپنے دین تے رہو، اسی اپنے دین تے رہنے ہوں، اگر ساڈے تے حملہ ہویا تسی ساتھ دیو، تواڈے تے حملہ ہویا اسی ساتھ دیاں گے، کیوں اکٹھے مل کے رہنا ہے۔ یہ بھی معمولی بات نہیں، کافراں دے نال مل کے رہے تے ایک برابر دا معاہدہ کیتا، برابر دا معاہدہ، تواڈے تے حملہ ہوئے گا اسی ساتھ دیاں گے، ساڈے تے حملہ ہوئے تسی ساتھ دیو۔ اے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے مدینہ منورہ آ کے بھی جدو آپ کی حکومت قائم ہو گئی، اس وقت بھی آپ نے کسی تے ظلم نہیں کیتا، کافروں تے بھی ظلم نہیں کیتا۔ ہاں خود کافروں نے آپ تے زبردست حملے کیتے تے آپ نے جواب دیتے، کافروں نے آپ تے حملے کیتے تے آپ نے جواب دیتا۔ جواب دینے یہ جواب مردی دی نشانی ہے، جواب نہ دینے یہ بزدلی دی نشانی ہے۔ انہوں نے حملے کیتے، آپ نے جواب دیتا، بس اس تو زیادہ نہیں۔ پوری زندگی چھان لو آپ دی، کلا کلا آپ دا غزوہ تے سریہ دیکھ لو، کسے جگہ بھی آپ دا ظلم نہیں ثابت ہوئے گا، ثابت ہوئے گا کہ دوجہ دا ظلم ہی ثابت ہوئے گا۔ یہ تو ہے کافروں دے نال، یہودیاں دے نال، عیسائیاں دے نال۔ عیسائی آئے مدینہ منورہ، وہ نجران دے علاقے وچ رہندے سن، کہنے لگے کہ ساڈے نال مناظرہ کر لو، مباہلہ کر لو۔ پہلے تو مناظرہ کردے رہے، لیکن جدو مناظرے وچ انہاں نوں جواب نہ آیا، کہنے لگے مباہلہ کر لو ساڈے نال۔ فرمایا چلو مباہلے نوں بھی میں تیار ہوں۔ مباہلہ کہندے نے اے کہنا کہ اگر میں سچا ہاں تو تو ہلاک ہو جائے، جو تو سچا ہے تو میں ہلاک ہو جاؤں۔ انہوں مباہلہ کہندے نے، مختصر جو میں لفظ بیان کیتا ہے، لیکن انہوں نے کسی نے دس دیتا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تے پہنچ گیا اس جگہ جتھے مباہلہ کرنا سی۔ آپ بھی گئے، اپنی بیٹی نو لے گئے، اپنے دوتیاں نو لے گئے، اپنے داماد نو لے گئے، لیکن انہوں نے کسی نے مشورہ دیتا، یہودیاں نو، عیسائیاں نو، کہ مباہلہ نہ کرے ہو، جے اے سچا نبی ہویا تو تہاڈی نسل تک تباہ ہو جائے گی، اس واسطے مباہلہ نہ کرو۔ انہوں نے کہا جی اسی مباہلہ نہیں کر دے، انکار کر دیتا، لیکن اسی تہاڈے ماتحت رہاں گے، دین نہیں تہاڈا قبول کران گے، دین سے اپنے عیسائیت تے قائم رہاں گے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے قبول کیتا، فرمایا کوئی بات نہیں، تسی اپنے دین تے رہو، سانو کوئی جھگڑا نہیں۔ بھئی دین دے مسئلے دے اندر کسے تے زبردستی نہیں کیتی جا سکتی۔ قرآن کہہ رہا ہے لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی، ہدایت تے گمراہی واضح ہو چکی ہے، کسے تے دین دے بارے جبر نہیں ہو سکتا، جنہیں قبول کرنا ہے کرے، من شاء فلیؤمن ومن شاء فلیکفر، جڑا چاہتا ہے ایمان لے آئے، جڑا چاہتا ہے کفر کرے، سانو کی ہے کرو، آپ پہ اللہ کے کول جاؤ گے تو اللہ تعالیٰ حساب لے لے گا۔ کسے فرقے نال بھی ظلم نہیں کیتا، کسے فرد نال بھی ظلم نہیں کیتا۔ ایک واقعہ احادیث کے اندر ہوتا ہے کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم صف بندی فرما رہے سن، صف سدھی کرنے واسطے، بھی صف سدھی کرو۔ ایک بندے نو دیکھیا او دا سینہ اگے ہویا صف تو، وہ تھوڑا جا اگاں کھڑا ہے، تو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اندر ایک چھڑی سی، وہ چھڑی آپ نے وہ دے پیٹ تے ماری، پیچھے ہو اگے کیوں کھڑا ہو، کیونکہ عرصہ دراز تو آپ انہوں کی تعلیم کر رہے سن، اگر عرصہ دراز تعلیم تو بعد بھی کوئی خلاف ورزی کر دے تو انہوں سزا دیتی جا سکتی ہے۔ آپ نے وہ پیٹ تے چھڑی ماری ہلکی جائی، وہ کہنے لگے اللہ کے رسول
تسی میرے پیٹ تے چھڑی ماری ہے، مینو ویسے بھی کہہ سکتے سی پیچھا ہو جا، مینو یہ بدلہ دیو، مینو یہ بدلہ دیو۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم وقت دے حکمران بھی سن تے نبی بھی سن، استاد بھی سن، کمانڈر بھی سن، ہر لحاظ نال آپ اینی سزا دین دے مجاز سن، اینی سزا دے سکتے سن۔ استاد اپنے شاگرد کو ایک سوٹی ہلکی مار سکتا ہے، اسی طرح حکمران کمانڈر وہ بھی ہلکی سزا دے سکتا ہے، آپ نے ہلکی سزا ہی دی تھی۔ لیکن وہ کہنے لگے جی مینو تسی تکلیف دیتی ہے، مینو بدلہ دیو۔ فرمایا لے پھاڑ سوٹی پھاڑنا، بدلہ لے لا میرے کو۔ وہ کہنے لگا جناب جس ٹائم تسی میرے سوٹی ماری سی اس وقت میرا پیٹ ننگا سی، تواڈے پیٹ سے کپڑا ہے، میں ننگے پیٹ سے مارنی ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنا پیٹ ننگا کر دیتا، قمیص اٹھا دیتی، فرمایا لے ننگے پیٹ سے بدلہ لے لا۔ انہیں بدلہ تک ہی لینا سی، مومن آدمی سی، انہیں بہانہ بنایا سی۔ وہ بھجے آیا تے بھج کے اپنے پیٹ نو چومن لگ پیا، کہنے لگا اللہ کے رسول میرا تے آ مقصد سی، تواڈے کولوں بدلہ انج کبھی پیٹ تسی ننگا نہیں کیتا۔ اللہ کے رسول بڑے حیا والے سن، ہمیشہ کپڑے پہن کے رکھتے سن، سارا جسم ڈھانپ کے رکھتے سن، سارا جسم ڈھانپ کے۔ حتیٰ کہ ذکر ہے کہ ایک دفعہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ایک باغ دے اندر بیٹھے سن تے آپ دے اے ران نہیں ہے پنڈلیاں، اے گوڈیاں تو تھلے اے حصہ ننگا سی، گرمی دا موسم سی، سردی واسطے کہ چلو کچھ ٹھنڈک ہوئے۔ حضرت عثمان آئے تے فوراً آپ نے اے حصہ بھی ٹھک لیا، اے حصہ بھی ٹھک لیا، سارا جسم ہمیشہ چھپا کے رکھ دے سن، چھپا کے۔ انہوں موقع نہیں سی ملتا کدی آپ دا پیٹ ننگا دیکھے تے چومے، انہیں یہ موقع لب لیا، یہ موقع لب لیا کہ آپ نے واقعتاً پیٹ ننگا کر دیتا تے وہ چومن لگ پیا، کہنے لگا اللہ کے رسول میرا تے آ مقصد سی صرف۔ لیکن سادے سوچن دی بات یہ ہے کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے تو اپنے آپ کو قصاص واسطے پیش کر دیتا، نو آپ نے تو پیش کر دیتا، اگر وہ سوٹی ماردا تو آپ نے کچھ نہیں سی کہنا ہونا، خود جو کہہ رہے نے لے بدلہ سوٹی آپ پھڑائی ہے ہونا۔ ایک کام ایک نبی وچ ہو سکتا ہے، کسی بادشاہ وچ نہیں ہو سکتا، کسی فوجی کمانڈر وچ نہیں ہو سکتا۔ یہ اگر بات ہوئے گی، ورنہ آپ کہہ سکتے سن بھئی میں بحیثیت نبی تینوں ماریا ہے، میں بحیثیت کمانڈر تینوں ماریا ہے، کہہ سکتے سن، لیکن نہیں کیا، نہیں کیا۔ کیوں کہ انہیں قصاص کا مطالبہ کیتا، ٹھیک ہے قصاص لے لے، رولا میرا کی فرق پہ جائے گا۔ یہ بات معمولی نہیں، یہ بات بڑی اہم بات ہے کہ اپنے آپ کو قصاص واسطے پیش کر دیتا ایسے کام میں جدھر غلطی بھی آپ کی کوئی نہیں سی، غلطی بھی آپ کی کوئی نہیں۔ تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے کدی کسی نو تکلیف نہیں دیتی۔ بعض روایتوں کے اندر صراحت ہے اس بات دی کہ آپ نے کدی اپنی ذات واسطے بدلہ بھی نہیں لیا۔ کوئی آپ نو برا کہہ جائے، کوئی آپ نو برا کہہ جائے، کوئی آپ نو گالی دے لے، اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے پھر بھی کبھی کچھ نہیں آکھیا۔ آپ تشریف فرما سن، یہودی آئے، یہودیوں دی عادت ہے گندی، انہاں دی نیت نہیں کدی صاف ہوندی، انہاں دی نیت نہیں صاف ہوندی، انتہائی کنجوس لوگ اور بد نیت لوگ۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی مجلس آ کے کہنے لگے السلام علیکم، ظاہر یہ کیتا کہ اسی سلام کیا ہے، ظاہر یہ کیتا کہ اسی سلام کیا ہے، لیکن سلام دی بجائے لفظ سام بولیا السلام علیکم، تو بندہ جلدی کبھی پتہ نہیں چلتا سلام کیا ہے کہ سام کیا ہے۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا وعلیکم،
جواب دے دیتا انہوں نے وعلیکم کہہ کے، انہیں جواب بھی کافی ہے۔ السلام علیکم دے جواب وعلیکم کہہ دے، انہیں بھی کافی ہے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ وہ سن رہی ہیں سن انہوں دی بات نو، وہ غصے نال کہن لگیاں علیکم السلام واللعنہ، وہ تواڈے تے ہوے سام تے تواڈے تے ہوے لعنت۔ سام کہندے نے موت نو، سلام دے بالکل الٹ، صرف ایک لام دا فرق پیا، سلام دی جگہ سام، تے سلام میں نے تواڈے تے سلامتی ہوے تے سام میں نے تواڈے تے موت آئے۔ حضرت عائشہ نے سمجھ لیا کہ لفظ کی بولیا انہوں نے، اس واسطے وہ کہنے لگیاں علیکم السلام واللعنہ، موت تے لعنت تواڈے تے ہوے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ہنس کے فرمایا عائشہ ایاک والعنف، سخت لفظ نہیں بولی دے، انہوں نے کچھ نہیں کیا جنہوں نے پہلا آکے السلام علیکم آکھیا، انہوں نے کچھ نہیں کیا، حضرت عائشہ نو ڈانٹیا ایاک والعنف، عائشہ سخت کلامی نہیں کرنی چاہیے دی، علیکم بالرفق، نرم کلامی ہونی چاہیے ہے۔ حضرت عائشہ کہنے لگی اللہ کے رسول تسی سنیا نہیں انہوں نے کی آکھیا ہے، انہوں نے سلام نہیں آکھیا سام آکھیا ہے۔ اللہ کے رسول مسکرا کے فرماؤں لگے میں نے پتا ہے، میں نے پتا کی آکھیا، میں بھی جواب وعلیکم کہہ دیتا، وعلیکم دا معنی جو تو میرے واسطے کہنا اوہ تیرے تھے، بھئی السلام علیکم کوئی کہے تو جواب وعلیکم دا معنی کہ تیرے تے بھی سلام تھی، اگر کوئی السلام علیکم کہے کہ تیرے تے موت آئے تو وعلیکم بچ آپ نے لفظ بھی نہیں بولیا سام دا، وعلیکم بھی تو اڈے تے بھی مکلم میرے تے تھوڑا موت ہونی ہے، سارے تے موت ہونی ہے۔ ایک ایسا ایک بہترین انداز ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے نہ خود جواب دیتا سختی نال، حضرت عائشہ نے جواب سختی نال دیتا اور حق بجانب سن، حق بجانب سن کہ انہوں نے زیادتی کی تھی یہودیہ نے۔ قرآن کہہ رہے لا یحب اللہ الجہر من السوء بالقول الا من ظلم، فرمایا کسی تے کوئی زیادتی کرے اور بدلہ لوے تے اللہ نو محبوب ہے، کوئی حرج نہیں، اللہ تعالیٰ ناراض نہیں ہوستے۔ لیکن آپ نے انہوں نے کچھ نہیں کیا، پتہ سینا کہ یہ تو ناقابل اصلاح نے، انہوں دی اصلاح نہیں ہو سکتی۔ آپ نے حضرت عائشہ نے فرمایا ایاک والعنف، بچو سخت کلامی تو بچو۔ تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی یہ زندگی ہے، کس چیز دے بارے؟ سلامتی پھیلاؤن دے بارے، سلامتی پھیلائی آپ نے۔ جیڑیاں جنگاں لڑیاں گئیاں وہ آپ نے نہیں لڑیاں، وہ لوگوں نے حملے کیتے آ کے آپ تے، پھر آپ نے جواب دیتا، مجبوری سی، مجبوری سی، پھر بھی کسے دا پیچھا نہیں کیتا، اور کسے دا پیچھا نہیں کیتا جنگاں دے اندر بھی۔ جنگ بدر وچ او آئے، بدر مدینیوں نیڑے ہے مکے تو دور ہے، مدینے تو نیڑے بدر، مدینے تو نیڑے مکے تو دور، یعنی کافر چل کے آئے ہوتے، آپ کے بعد بھی چلے۔ مدینہ بدر تو 80 میل دا فاصلہ، 80 میل دا فاصلہ، تے مکہ 300 میل دا فاصلہ، گویا وہ 220 میل چل کے آئے حملہ کرن۔ آپ نے جب دیکھے کہ وہ چل پے نے، آ رہے نے، پھر آپ نے انہوں کا مقابلہ کیتا۔ لیکن جو میدان جنگ ماریا گیا، میدان جنگ بھی جڑا ماریا گیا۔ اس کے بعد جڑے قیدی ہو گئے انہوں نے ماریا نہیں، کسے دا پیچھا نہیں کیتا، جڑے بھج گئے سن میدان جنگ چو انہوں دا پیچھا نہیں کیتا، بس میدان جنگ تک محدود رہے۔ جڑے قیدی ہوئے اس دور دے اندر قیدیاں نو لوگ قتل کر دے سن، لیکن حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے انہاں کافر قیدیاں نو بھی قتل نہیں کیتا۔ کی فرمایا؟ آپ نے فرمایا بھی اسی تانوں آزاد کرنے ہاں، صرف اینا ہے تسی کچھ رقم بطور فدیہ دے دیو،
تھوڑی رقم جیڑی دے سکے آسانی نال ایک فدیہ پا دیتا انہوں، وہ فدیہ وصول کر کے انہوں چھوڑ دیتے۔ جیڑے غریب سن فدیہ دین جوگے بھی نہیں سن، انہوں نے کہا کہ تہاڈے چوں اگر کوئی پڑھے لکھے افراد ہیں، پڑھے لکھے افراد تے ساڈے بچیاں نوں پڑھا دیو، لکھنا سکھا دیو، الف بے پے تے ٹے تے سانوں لکھنا سکھا دیو بچیاں نوں، تانوں آزاد کر دیاں گے۔ کسے قیدی نوں قتل نہیں کیتا، انہوں نے آزاد کیتا، چاہے وہ فدیہ دے سکیا تد بھی، چاہے فدیہ نہیں دے سکیا پھر بھی آزاد کیتا۔ ایک ایسی سلامتی پھیلاؤن کی بہترین مثال ہے۔ جنگ احد این مدینے دے وچ ہوئی، این مدینے تو صرف 3 میل دا فاصلہ، احد پہاڑ اج کل تے مدینے بھی شامل ہے، اس دور دے اندر فاصلہ ہے سی 3 میل دا۔ گویا کافر ایٹی دوروں چل کے آئے اگلا حملہ کرن بھی، اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم ظاہر ہے ہوں تو دفاع واسطے نکلنا سی نا، پھر آپ نکلے۔ غزوہ احد کے اندر بھی اسی طرح ہویا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے چچا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ جو بہت بڑے جنگجو سن، انہوں نے کسی نے دھوکے نال ماریا۔ پھر ابو سفیان دی بیوی ہند انہوں کا نک کٹیا، کن کٹے، جگر چیریا، یعنی پیٹ چیر کے جگر کڈیا۔ ایک بدسلوکی لاش دے نال کیتے، ایک لاش نال نہیں کئی لاشاں نال انہوں نے ایک کام کیتا۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے جدو ویکھے آپ نے غصہ تے آیا طبی طور تے فرمایا انہوں نے ساڈے مقتولہ دیا لاشاں دے نال سلوک کیتا ہے، اگر کوئی موقع آیا تو اسی انہوں نے زیادہ جواب دیاں گے، لیکن تاریخ گواہ ہے کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے کسے مقتول دی لاش نال یہ سلوک نہیں کیتا۔ اس تو بعد بھی انہوں نے کسے مقتول دی لاش نال یہ سلوک نہیں کیتا۔ کیوں کہ شرم جائز نہیں، کسے دی لاش دے نال بدسلوکی نہیں ہو سکتی۔ انہوں سزا بھی دینی ہے کہ وہ مرن تو پہلے سزا ہوئے گی، لیکن جب مر گیا ہوں ہر چیز ختم، مقدمہ بھی ختم، سزا بھی ختم۔ اس واسطے آپ نے کسے نال بدسلوکی نہیں کی تھی۔ بہت سارے کافر مارے گئے اس تو بعد مختلف جنگاں دے اندر۔ اے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی امن پسندی اور سلامتی پھیلاؤن دی بہت بڑی دلیل ہے۔ غزوہ خندق اے این مدینے وچ ہویا، این مدینے جڑے لوگ حج نو جاندے نے انہاں نوں دکھایا جاندا ہے کہ ایتھے خندق کھودی گئی سی، وہ جگہ دے کچھ نشانات بھی موجود نے بالکل مدینے لیکن اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے جواب تو ضرور دیتا لیکن کسی کا پیچھا نہیں کیتا۔ جڑا چھڈ کے بھج گیا، کافر بھجے سن نہ اتھے بھی کسی کا پیچھا نہیں کیتا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم آخری جنگ جس نو غزوہ تبوک کہندے نے، غزوہ تبوک، او دے وچ لمبا فاصلہ طے کر کے گئے، لمبا فاصلہ 20 دن دا سفر مدینہ منورہ تو تبوک دا، اس دور چ پیدل سفر اے سی، 20 دن دا سفر کر کے گئے۔ اطلاع ملی سی کہ دشمن حملہ کرنے واسطے آ رہا ہے، لیکن اتھے جا کے پتہ چلیا کہ دشمن یا تے پیچھے ہٹ گیا ہے یا افواہ سی، تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اتھے واپس آ گئے۔ 40,000 بندہ آپ دے نال سی، 40,000 فوجی نال ہوئے تے پھر بغیر کسی بھی نکسیر پھوٹیاں واپس آ جان، کسی نے چھیڑیا نہیں۔ چاہتے تو جڑیاں نیڑ دیا بستیاں کافراں دیا ہے گیا سی انہاں تے حملہ کر دے، لوٹ دے، مار دے، نہیں
میدان چ بیٹھے رہے 20 دن بیٹھے رہے کہ اگر کسی نے لڑن واسطے آنا ہے تو آ جائے، لیکن چونکہ نہیں آیا کوئی، آپ نے حملہ نہیں کیتا، 40,000 دا لشکر لے کے واپس آ گئے مدینہ منورہ۔ کیا اس تو بڑی کوئی دلیل سلامتی پھیلاؤن دی ہو سکتی ہے؟ فتح مکہ ہویا، فتح مکہ دے اندر اللہ تعالیٰ نے آپ نے کامیابی دے دی تھی، بغیر لڑائی تو ہی مکہ فتح ہو گیا۔ حالات ہی ایسے بن گئے کہ مکے والے جواب دین دے قابل ہی نہیں رہے۔ لشکر ضرور سی آپ دے نال، 10,000 دا لشکر سی فتح مکہ دے موقع تھے، لیکن لڑائی دی نوبت نہیں آئی۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اعلان کر دیتا، فرمایا جیڑا بندہ اپنا دروازہ بند کر کے اندر بہ جائے انہوں کچھ نہیں کیا جائے گا، مسلمان ہوئے نہ ہوئے بعد دی گلاں نے۔ جیڑا بندہ اپنا دروازہ بند کر کے بیٹھ جائے انہوں کچھ نہیں کیا جائے گا۔ پھر جیڑا بندہ حرم دے اندر چلا جائے، ساڈے سمجھو بھی مسجد میں چلا جائے، جیڑا بندہ حرم چلا جائے انہوں بھی کچھ نہیں کیا جائے گا۔ جیڑا بندہ ابو سفیان تہاڈا جیڑا قائد ہے او دے گھر چلا جائے انہوں بھی کچھ نہیں کیا جائے گا۔ وہ یا کسی نے کچھ نہیں کیا، حالانکہ انہوں نے ظلم کرنے والے بھی سن، انہوں نے اندر آپ کے نام بس سلوکی کرنے والے بھی سن، لیکن اعلان یہو کی تھا۔ اور داخلہ کس خوبی دے نال ہویا؟ حضور اکرم صلی اللہ علیہ وسلم جس وقت داخل ہوئے فتح مکہ دے موقع تے مکہ مکرمہ دے اندر، تے آپ اونٹنی تے سوار سن۔ جے کوئی فوجی کمانڈر ہوگا نا عام، تے او گھوڑے تے چڑھ کے جاندہ سینہ پھلا کے، گھوڑے تے چڑھ کے پتہ لگے بھی فتح ہویا مکہ، نہیں، آپ اونٹنی تے بیٹھے نے جو سادہ جانور ہے۔ اور پھر آپ دا سر مبارک آپ دے پالان دی لکڑی دے اتے لگیا ہویا ہے، یہ جو بھی سجدہ کردے ہوئے داخل ہوئے نے، سجدہ کردے ہوئے اللہ تعالیٰ دا شکر ادا کردے ہوئے۔ اتنی تواضع، اتنی عاجزی کہ مکہ فتح ہو رہا ہے، جس جگہ چو آپ نو کڈیا گیا، آپ تے ظلم و ستم کیتے گئے، اس جگہ دوبارہ آپ نو داخلہ نصیب ہو رہا ہے۔ اور پھر ان کافرہ نے بہت سارے مسلمان شہید کیتے جنگا دے اندر، لیکن آپ نے نہ صرف کسے تو بدلہ نہیں لیا، بلکہ عاجزی دے نال سجدہ کردے ہوئے داخل ہوئے مکہ مکرمہ دے اندر، سینہ پھلا کے نہیں، آکڑ پاکڑ نہیں، انتہائی سادگی دے نال داخل ہوئے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے پہلے تو بیت اللہ نو صاف کروایا کہ جنہیں ایدے بت نے سب کر دیو، جیڑیاں ایدے تصویریں نے مٹا دیو۔ یاد رکھو گھراں وچ تصویریں رکھنیاں، گھراں دے اندر مجسمے رکھنے، یہ شرک دی بات ہے۔ رکھنے پوجا نہیں کرنے اسی، لیکن رکھنے بھی شرک دی بات ہے۔ گھراں دے اندر تصویریں لٹکاؤنیاں بڑے احترام دے نال، یا مجسمے رکھنے، یہ شرک دی بات ہے۔ اس واسطے اس کو بچیا جائے۔ آپ نے پہلے بیت اللہ نو صاف کیتا، انہاں مجسمیاں تو تصویراں جڑیاں بڑیاں سن دیواراں تے وہ ساریاں مٹا دیتیاں، تو آ دیتا چنگی طرح بیت اللہ نو۔ جدو بیت اللہ پاک صاف ہو گیا، پھر آپ داخل ہوئے بیت اللہ دے اندر، جا کے 2 رکعتاں پڑھیاں۔ کیا نبی تو علاوہ کوئی بندہ کام کر سکتا ہے کہ فتح مکہ تو بعد کوئی ببلے نہیں مارے، کسی تے ظلم نہیں کیتا، کوئی جشن نہیں منایا، شرابہ نہیں پیتیاں، کی کیتا ہے؟ سجدہ کردے ہوئے داخل ہوئے نے، تے سب تو پہلے بیت اللہ وچ ہی گئے نے، تے جا کے 2 رکعتاں پڑھیاں۔ 2 رکعتاں پڑھ کے باہر نکلے، دروازے دے وچ کھڑے ہوئے۔ بیت اللہ دا دروازہ کافی اونچا ہے،
साढ़े इन्हां दरवाज़ियां दे बराबर जिथे खत्म होंदे ने इत्थे शुरू होंदा उत्थे आप खड़े ने ते सारे मक्के दे मुशरिक जिहड़े आप दे दुश्मन आप नाल बदसलूकियां करने वाले सारे सामने खड़े ने। आप कहने लगे ऐ कुरैशियो दसो मैं तुहाडे नाल की सलूक करांगा। वो कहने लगे तुसी बेहतरीन भाई हो साडे, तुसी अगे भी चंगा सलूक किया हुण भी चंगा ही करोगे। आपने फरमाया फिर सुन लो, ला तसरीबा अलैकुमुल यौम यगफिरुल्लाहु लकुम व अरहमुर राहिमीन। फरमाया मैं वो अल्फाज बोलेगा जेड़े अल्फाज मेरे भाई हाफिज मेरे भाई नबी यूसुफ ने जेड़े अल्फाज अपने भरावां दे सामने कह सन वो अल्फाज मैं बोलांगा। की कहा सी? यूसुफ अलैहिस्सलाम ने भी भरावां नूं देख के जेड़े भरावां ने खूह विच पाया, जेड़े भरावां ने चंडा मारिया, जेड़े भरावां ने चुक चुक के जमीन से मारिया बच्चे नूं, उदों बच्चे ही सन ना, उन्हां नूं कुछ भी नहीं किया। जदों सामने आ गए सिर नीवे करके ते उन्होंने भी आख्या ला तसरीबा अलैकुमुल यौम, ऐ मेरे भाइयों तुसी कोई शर्मिंदगी महसूस न करियो, तुहाडे ते कोई सजा तो की नाफज होनी है, तुहानू हल्की जी मुलामत भी नहीं की जाएगी और कदे ये भी नहीं मैं याद करावांगा तुसी मेरे नाल इंज कीता, ये भी नहीं कहांगा। ला तसरीबा अलैकुमुल यौम ते नाले आपे ही दुआ कर दी यगफिरुल्लाहु लकुम भी अल्लाह तुहानू माफ करे। आप तो कीता अल्लाह कोलों भी माफी ले ली उन्हां वास्ते। ये अल्फाज फिर अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मक्के वालियों के बारे कहे। आपने फरमाया ला तसरीबा अलैकुमुल यौम, मक्के वाले हो तुहानू कोई सजा देना तो बड़ी दूर की बात है। हालांकि उस दौर के कानून के मुताबिक आप चाहते सारे मक्के वालियां नू कत्ल कर देंगे, उस दौर के कानून के मुताबिक कोई आपके ऐब नहीं सी आउंदा। अगर उन्होंने कैदी बना लेंदे तो कोई ऐब नहीं सी आउंदा, लेकिन आपने न कत्ल किया न कैदी बनाए, बल्कि उन्होंने क्या अंतुम तलका जाओ तुसी आजाद हो, तुसी आजाद हो। सारे मक्के वालियां नू छड़ दिता, किसी नू कुछ नहीं किया, सिर्फ 2 बंदे कत्ल करवाए। वो 2 बंदे भी कत्ल तां करवाए उन्होंने कत्ल किया सी किसी नू, वैसे जंगा च नहीं, जंग का किसास नहीं होंदा, जंगा तो इलावा वैसे 2 मुसलमानों नू कत्ल किया सी बगावत करदे होया, उन्होंने कत्ल किया जरूर। क्यों? ये हुकूकुल इबाद का मसला है, उस तो इलावा किसी को कुछ नहीं आख्या। ये असीम दलील है इस बात की कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम सिर्फ दावे के लिहाज नाल नहीं, अपने किरदार और अमल के लिहाज नाल भी अल्लाह के सच्चे रसूल सन ते आखिरी रसूल सन, जिन्होंने इतनिया बड़िया बड़िया मिसालां कायम कर दित्तियां जिहड़ियां मिसालां आप तो बाद कोई कायम नहीं कर सकता। ग़ज़वा तबूक की मिसाल अज तक किसी ने कायम नहीं की, करेगा भी नहीं। फतेह मक्का की मिसाल भी अज तक किसी ने कायम नहीं की तो करेगा भी नहीं। इस वास्ते आप आखिरी नबी सब तो बड़िया बड़िया मिसालां अखलाक के लिहाज नाल अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कायम की। इस कदर आपने सलामती फैलाई, जिस इलाके में आपने दुध पीता सी, बनु साद का इलाका, हलीमा सादिया, बाज कहते ने वो मुसलमान हो गई सन बाद रजी अल्लाह अनहा, ते बाज कहते वो पहले फौत हो गई सन। उन्हां दी बेटी हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी रजाई बहन वो मुसलमान हुई। बाहर सूरत उस खानदान के बंदे गिरफ्तार हो गए एक जंग दे विच, ते हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आके बाद विच गुजारिश कर लगे अल्लाह के रसूल ए जेड़े तुसी गिरफ्तार कीते ने ना कैदी, इन्हां विच तुहानू दुध पियाउण वालियां तुहाडी खिदमत करन वाले भी शामिल ने,
آپ نے فرمایا ٹھیک ہے، سارے 6000 قیدی سن، 6000، اور 6000 پورے دے پورے آپ نے چھڑ دیتے بغیر کچھ لیا، بغیر کوئی معاوضہ لیا، انہوں نے چھڑ دیتا۔ اس تو بڑی سلامتی کی پھیلائی جا سکتی ہے اس جہان دے اندر جو اللہ دے رسول نے پھیلائی۔ ہاں میں کہہ رہا سا کہ اللہ دے رسول نے پہلی تعلیم جیڑی آ کے مدینے وچ دیتی تے عبداللہ بن سلام نے نقل کی تھی، اور پہلی تعلیم کی سی افشوا السلام، اے لوگوں سلام پھیلاؤ، اطعموا الطعام، کھانا کھلاؤ۔ یہ آپ کی پہلی تقریر ہے مدینے چاہ کے، نبی تو علاوہ اہجی تقریر کوئی نہیں کرتا۔ افشوا السلام، سلامتی پھیلاؤ، کھانے کھلاؤ، غریباں نو کھانے کھلاؤ، بھکھیاں نو کھانے کھلاؤ، رشتہ داراں نو کھانے کھلاؤ، دوستاں نو کھانے کھلاؤ، اطعموا الطعام، کھانے کھلاؤ، وصلوا الارحام، تے رشتے جوڑو، رشتے جوڑو۔ اے آپ دی پہلی تقریر دے ٹکڑے نے۔ اے رشتے جڑے اسی اللہ دا نام دے نال قائم کرنے ہیں، جدو نکاح ہوندا ہے نا تے اللہ دا نام لے کے قرآن مجید دیاں ایتاں پڑھ کے تے پھر عہد کیتا جاندہ ہے۔ یہ سوکھا جہا نہیں کم نکاح کہ جنہوں ایویں ہی توڑ کے بہ جاؤ، ماری جی گل ہوئی چل تینوں طلاق۔ یہ یاد رکھو یہ کافروں دا کام ہو سکتا ہے، مسلمانوں دا کام نہیں۔ تھوڑی جی بات دے اتے طلاق دے دینا، تھوڑی جی بات دے اتے گھروں کٹ دینا، یہ کافروں دا کام ہو سکتا ہے، مسلمانوں دا کام نہیں۔ مسلمان اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دیا 11 بیویاں سن، کسے ایک بیوی نو کدی بھی نہ ماریا، نہ غصے ہوئے، نہ طلاق دیتی۔ ساری زندگی آخر کوئی ہوندہ ہی ہے نا مارا موٹا کتے کاٹا وعدہ ہو سکتا ہے، لیکن کسے نو ماریا نہیں، بیویاں چو کسے نو۔ تے ساڑھے چو کئی بندے جڑے کئی وار مار چکے ماری موٹی گل تھے۔ لون مرچہ دے جھگڑے چی، لون بہتا پہ گیا، مرچہ کٹ پہ گئی، مرچہ بہتیاں پہ گئی ہیں، وہ بھی تیرے کو غلطیاں ہوندیاں جو دے کو ہوگی تو کیڑی بات ہے۔ یاد رکھو یہ سمجھنا کہ بیوی نو ماریا جا سکتا بہت بڑی غلطی ہے۔ بیوی نو کوئی مارے گا ایتھے کوئی بدلہ لوے نہ لوے، وہ دے پر آ کے منہ پنن یا نہ پنن، اللہ تعالیٰ ضرور بدلہ لے گا اس کا۔ یاد رکھو اچھی طرح بیویاں دے حقوق نے، جدوں بیوی گھر آ جائے اس تو بعد انہوں کرو کٹنا، یہ ظلم اور کفر دی بات ہے۔ یاد رکھو او دا گھر بن جاندہ ہے، جدوں وہ آ گئی او دا گھر، اپنا کرتے چھڑ دیتا انہیں، اپنا گھر چھڑ کے وہ اس گھر آ، پھر او دا گھر ہے، تیرا گھر نہیں ہے۔ تو نکلنا ہے تو نکل 100 باری۔ خامد بی بی جھگڑ پہ، بیوی نو نہیں کڈیا جا سکتا، بیوی نو نہیں کیا جائے گا نکل، آپ نکل سکتا ہے۔ اور بندہ تو کتے جائے گا، کسی دوست کو جا کے بہ جائے گا، مسجد چلا جائے گا، کسی کھیل بھی چلا جائے گا، بیوی کتے جائے گی؟ اس تو بڑی دیوسی کی ہو سکتی ہے کہ بیوی نو کڈیا جائے، بیوی کدے کول جائے؟ تینوں شرم نہیں ہوگی تیری بیوی کہنا میرے کرے نکل، کی کرے کسی دے گھر چلی جائے اور کسی بندے کول چلی جائے؟ اس سے بڑی دیوسی کی بات کی ہو سکتی ہے؟ نہیں، بیوی دا گھر انہوں نہیں کڈیا جا سکتا۔ قرآن مجید کہہ رہے طلاق دین تو بعد بھی نہیں کڈیا جا سکتا۔ پڑھے سورہ طلاق، پڑھے سورہ طلاق، لا تخرجوہن من بیوتہن، فرمایا طلاق والی عورتوں بھی انہوں نے گھروں چوں نہیں کر سکتے۔ انہوں نے گھر آکھیا، تواڈے گھر نہیں آکھیا، انہوں نے گھر، کیوں گھر وہدا بن گیا؟ اسے واسطے بیوی نو کہندے گھر والی، بیوی نو کہندے نے گھر والی، گھر وہدا ہو جاتا ہے، بندے دا نہیں۔ بندہ تے باہر پھردا رہندا ہے، کدی کاروبار دے اندر تے کدی فضولیات دے اندر، بندے دی بات نہیں۔ ماں وہ بیوی ہے جیڑی ہر وقت کر رہندی ہے،
وہ گھر اودا ہے، یاد رکھو۔ طلاق دین تو بعد بھی نہیں کڈیا جا سکتا، تے طلاق دین تو پہلے کس طرح کڈیا جا سکتا ہے؟ اس واسطے یاد رکھو رشتیاں نو جوڑنا اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی اولی تعلیم ہے۔ رشتیاں نو جوڑو، اے نہیں کہ کسے بیوی نال نکاح کر لیا، مڑ کے عمر بڑی ہوگی تو انہوں چھڑ دیو، کسے ہور نال نکاح کر لو۔ نہیں، ہور نال نکاح جائز ہے، ہور نال نکاح جائز ہے، لیکن پہلی بیوی نو چھوڑیا نہیں جا سکتا۔ اس بیوی دے اخراجات بھی ادا کرنے پہن گے، رہائش بھی دینی پہے گی، انہوں اپنے کول رکھا جائے گا، وہ دے حقوق دینے پہن گے۔ اے رشتے جوڑو، جڑے رشتے اسی اللہ دا نام لے کے قائم کیتے ہیں۔ کچھ رشتے تو ہے نا جڑے اللہ نے سانو پوچھے بغیر ہی بناتے، پوچھے بغیر، باپ کون، ماں کون، بھائی کون، بہن کون، چچا کون، تایا کون، پھپھی کون، خالہ کون، یہ نہیں پوچھے اللہ نے، کسی نے آپ ہی بن گئے۔ جدوں ایک گھر میں جمیا نا تو یہ سارے رشتے آپ ہی بن گئے، یہ اللہ نے ساڈے کولوں پوچھ کے نہیں بنائے۔ انہاں رشتیاں دا بھی احترام کیتا جائے، تو جہے رشتے ساڈے کولوں پوچھ کے بنائے جاندے نے، باقاعدہ ساڈی منظوری نال پوچھتا ہے نکاح پڑھاؤن والا، تیرا نکاح فلان دے نال تینوں منظور ہے؟ وہ کہندا ہے منظور ہے، تے پھر رشتہ قائم ہوندا ہے۔ اللہ دا کلام پڑھن تو بعد، اللہ دا کلام پڑھ کے پھر منظوری لئی جاندی ہے، دا مطلب یہ ہے کہ اللہ دا ایک کلام گواہ ہے اس بات دے ہوتے کہ میں رشتہ قبول کیتا تے میں اس رشتے نو نبھاواں گا۔ اس واسطے یاد رکھو رشتیاں نو جوڑنا اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی پہلی تعلیم ہے۔ حضرت فاطمہ اور حضرت علی ایک دفعہ جھگڑ پے، جھگڑا ہو سکتا ہے، وہ باپ بیٹے دا بھی ہو سکتا ہے، ماں بیٹی دا بھی ہو سکتا ہے، بہو سس دا بھی ہو سکتا ہے، ایک جھگڑے ہو سکتے ہیں، کوئی بڑی بات نہیں، لیکن انہاں جھگڑیاں دی بنا دے ہوتے طلاقاں تک نوبت پہنچ جانا، جس طرح کہ اسی پہنچا دینے ہیں طلاقاں تک نوبت۔ چک دینے پیو چک دینے، ماں چک دی ہے منڈے نو دے طلاق، اور بے شرمو لیاندہ کیوں سی انہوں، لیاندہ کیوں سی؟ ان طلاق کہندے ہو، شرم نہیں ہوتی کہندے انہوں؟ نہیں، رشتہ قائم ہو گیا، انہوں نبھاؤ۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا عورت ونگی پسلی چو پیدا ہوئی، پسلیاں ونگی ہیں ساری ہیں، پسلی ہوندی ونگی ہے، عورت ونگی پسلی چو پیدا ہوئی ہے، یہ نال سختی نہیں کرو، انہوں سدھیاں کرن دی کوشش نہیں کرو، جے سدھیاں کرو گے توڑ بیٹھو گے، بھی آپ پسلی نو کو سدھا کرے ہو جائے گی سیدھی نہیں ہوئے گی، ٹوٹ جائے گی۔ عورت اللہ نے جس طرح پیدا کر دی تھی اسی طرح گزارا کرو دے نال، انہوں سدھیاں کرن دا مطلب کیا، پھر طلاق ہو جائے گی۔ جب ایک باری ایک عورت دے نال نکاح ہو گیا، پھر اس عورت دے نال تا وفات اپنی موت تک وہ دے نال گزارا کرو، کیونکہ شریعت دے نکاح ہمیشہ واسطے ہوندے نے، جدوں تک بندہ مردہ نہیں، بلکہ مرن تو بعد بھی وہ بھی بیوہی کیا جاندہ ہو کہ اگے نکاح نہ کرے۔ اے حقوق ادا کرنا، اے مطلب ہے رشتے جوڑو، یعنی رشتیاں دے حقوق ادا کرو۔ جڑا رشتہ ایک باری قائم کر لیا، او رشتہ توڑو نہیں، او رشتہ توڑو نہیں، جڑا ایک باری قائم کر لیا انہوں نبھاؤ، جس طرح بھی نبھا ہوندہ ہے، اوکھے ہو کے نبھاؤ، سوکھے ہو کے نبھاؤ۔ حضرت فاطمہ اور حضرت علی آپس میں انہوں نے کوئی چپلش ہوگی ہو جاندہ ہے، کوئی بڑی بات نہیں۔ حضرت علی نے فاطمہ نے نہیں آکھا چل نکل اپنے پیو دے گھر چلی جا، جی میں اسی ماڑی جی گل کرنے چل نکل اپنے پیو دے گھر چلی جا، نہیں، پیو نے ایک باری ویاہ دیتی، انہیں گھر رکھن دی نہیں ویاہی۔ حضرت علی آپ گھروں چلے گئے، آپ گھروں چلے گئے، جا کے مسجد بھی سو گئے۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم آئے فاطمہ دے گھر، پتہ کیتا فاطمہ علی کتھے ہے؟ کہنے لگے جی میرا تو دا کوئی جھگڑا ہو گیا سی،
تو وہ اتوں چلے گئے نے، مینو نہیں پتا کتنے نے. آپ نے فوراً بندہ بھیجا، جاؤ دیکھو علی کتنے ہے. ایک بندے نے آ کے دسیا کہ جناب حضرت علی جڑے نے نا وہ مسجد دے وچ پے نے. اللہ دے رسول آپ مسجد دے وچ گئے تے جا کے انہاں نو جگایا. انہاں دے جسم تے مٹی لگی سی، ظاہر ہے تھلے پے سن، مٹی جھاڑی. کہنے لگے قم یا ابا تراب، قم یا ابا تراب، اٹھو مٹی آلیا، اٹھو مٹی آلیا. یہ ہے حالات نو ٹھیک کرن دا طریقہ، حالات نو ٹھیک کرن دا طریقہ. بزرگاں دا کم حالات نو ٹھیک کرنا ہوندا ہے. بزرگاں دا کم حالات نو بگاڑنا نہیں ہوندا. وہ بزرگ نہیں جڑے حالات نو بگاڑ دے نے، جڑے سگوں طلاقاں دا حکم دیندے نے، طلاقاں دیا رغبتاں دلاؤ دے نے. یاد رکھو وہ بزرگ کہلاؤن دے قابل نہیں. انہوں نے اس چیز کی سزا دنیا کے اندر بھی بھگتنی پے گی، ایتھے نہ بھگتی تو آخرت بھگتنی پے گی. اچھی طرح ذہن چ رکھو. تیسری بات جیڑی آپ نے فرمائی، پہلی بات افشوا السلام، سلامتی پھیلاؤ. دوسری بات اطعموا الطعام، کھانا کھلاؤ. تیسری بات وصل الارحام، رشتے جوڑو، رشتے نہ توڑو. چوتھی بات وصلوا باللیل والناس نیام، اور رات نو اٹھ کے نماز پڑھیا کرو جدو لوکی ستے ہو. فرض نماز تے سارے نے پڑھنی ہے نا، لوکاں دے سامنے پڑھنی ہے، مسجد دے وچ پڑھنی ہے، لیکن رات دی نماز، تہجد دی نماز، نیرے دی نماز، نہ کوئی دیکھے نہ کوئی سنے. اصل نماز وہ ہے. وہ انسان پوری اپنی عاجزی دے نال، پوری تواضع دے نال اللہ دے سامنے گڑ گڑا کے رو کے اپنے گناہاں دا اقرار کر کے اللہ کو پھر معافی مانگتا ہے. اس نماز دا اصل مزہ ہے. فرض نماز تو بغیر تو چارہ نہیں ہے، تے پڑھنی پے گی ورنہ انسان مسلمانہ دے گنتی چو باہر نکل جاتا ہے. لیکن رات دی نماز آپ نے فرمایا اے پڑھو. یہ چار باتاں آپ نے اس حدیث کے اندر ارشاد فرمائیاں. پھر فرمایا تدخل الجنت بسلام، اور تسی سدھے جنت چلے جاؤ گے. اے چار کام کر لو، چار کام سدھے جنت چلے جاؤ گے. میرے بھائی، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی زندگی دا جیڑا بھی گوشہ پھوڑ لئیے، آپ دی زندگی دا جیڑا بھی لمحہ ویکھ لئیے، وہ ثابت کرتا ہے کہ یہ شخص اللہ دا سچا نبی ہے اور اللہ دا آخری نبی ہے. یہ بات اس حدیث کے اندر، اس قرآن مجید دی آیت دے اندر آئی، ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما، کہ محمد صلی اللہ علیہ وسلم تو تو کسی مرد دے باپ نہیں، لیکن اللہ دے رسول نے تے آخری نبی نے. یہ بات ثابت کرنے واسطے جتنے بھی آپ دی زندگی دے لمحات نے پیش کیتے جا سکتے ہیں، جڑے ثابت کرتے ہیں کہ واقعتاً شخص رسول ہے، سچا رسول ہے، آخری نبی ہے. یہ بات پہلے لوگوں نے بھی کہی جڑے آپ دی تشریف آوری تو پہلے سن، پہلی کتاباں نے بھی کہی، آپ دے دور دے اندر بھی کہی گئی اور کتاب قرآن مجید دے اندر بھی آئی، اور انشاءاللہ یہ بات قیامت تک سچی بات رہے گی. ولیکن رسول اللہ وخاتم النبیین. اللہ تعالیٰ بے شمار رحمتاں نازل فرمائے اس ذات مقدس دے ہوتے جس میں دنیا محمد رسول اللہ دے نام نال یاد کر دیے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.